جی، بسم اللہ الرحمن الرحیم۔ دیکھتی آنکھوں، سنتے کانوں، چوہدری خلیل کا سلام۔ اج دا کرنے آں ولاگ شروع۔ ولاگ ہمیشہ نی طرح اس طرح ہی ہے کہ ولاگ فیر گڈی دی شروع کیتا ہے۔ ایہہ دن ذرا کہ ماشاءاللہ، ایہہ تے تہانوں پتہ ہے کہ اسی سیر و تفریح کر رہے ہاں۔ ایہہ وی میرے ویوراں کی پتہ ہے کہ اگوں قربانی عید آ رہی ہے ماشاءاللہ، وڈی عید۔ تو ہر بندہ جیہڑا ہے اوہ مال خرید رہیا ہے، کوئی گائے خرید رہیا ہے، کوئی اپنے بکرے خرید رہیا ہے۔ تے اس طرح نا کوئی ساڈا وی دل کیتا ہے بھئی اساں وی کوئی خود یعنی کہ بکرے خریدنے۔ بھائی نے نال، میرے نال طاہر حسین ہمیشہ کی طرح، اور نال ماشاءاللہ اج بچے وی نیں، کیونکہ انہاں نی ضد سی تے ہاں، منڈی وچ سانوں ماحول منڈی نا دسو، اور انہاں پسند کرنے۔ بہرحال، ایہہ نکیاں بچیاں نال گل کرنے آں، باقی تہانوں ایہہ ہی دسن گے بھئی ایہہ کدھر جا رہے نیں، کیہ کر رہے ہو اج، کیہ تساں خریدنا ہے۔ ٹھیک ہے جی، ویڈیو میں شروع کرنا بلا جھجک بیک کیمرے نال۔ بہرحال، شروع کرنے توں پہلاں میری اکو درخواست ہے کہ جس بھائی نے اجے میرا چینل سبسکرائب نہیں کیتا، اوہ میرا چینل سبسکرائب کرو اور زیادہ توں زیادہ ایہنوں لائک شیئر ضرور کریا کرو۔ ٹھیک ہے جی، ویو زیادہ دیکھنے والے انہاں سبسکرائب نہیں کرنے۔ میں بار بار آکھنا، میری من جاؤ، مہربانی ہے، کوئی میرا تھوڑا فائدہ ہو جائے تے تسی مہربانی کر کے میرا چینل جیہڑا ہے، اوہ جتنا تسی لائک شیئر کرو گے، اتنی میری زیادہ مشہوری ہوئے گی اور تہاڈے طفیل کوئی مینوں کوئی چند سبسکرائبر ہور مل جان گے۔ ٹھیک ہے جی، ویڈیو میں شروع کرنا بیک کیمرے نال۔ بچے میرے نال چھوٹے بالکل، انہاں ساریاں کولوں میں پچھنا کدھر جا رہے ہو، کیہ اج سیر سپاٹا ہے یا کیہ کم ہے یا کیہ؟ السلام علیکم جی۔ ایہہ جی بچہ بالکل حمزہ۔ حمزہ، کیہ حال ہے؟ ٹھیک ہے جی۔ کدھر جا رہے ہو؟ منڈی بکرے لین۔ اچھا اچھا، منڈی بکرے لین؟ ہاں۔ اج خریدنے نیں؟ ہاں۔ اچھا، کتنے بکرے لینے نیں؟ تن بکرے، اک میرے واسطے، اک بھائی واسطے، اک امیرا واسطے، میرے بہن۔ اچھا اچھا۔ اینڈ اک امیر واسطے۔ ایہہ دو شیئر کرن گے۔ شیئر کرن گے، ٹھیک ہے۔ اج لے کے آونے نیں کہ صرف دیکھنے واسطے جا رہے ہو؟ اسی دیکھن جاں گے، جے پسند آونا اسی لیواں گے، فیر ضرور تے لواں گے۔ ٹھیک ہو گیا، صحیح ہے۔ بڑے لینے ہیں کہ چھوٹے لینے نیں بکرے؟ بڑے۔ اچھا اچھا اچھا۔ ہاں جی، اپنے حاجی احمد۔ السلام علیکم جی۔ جی، وعلیکم السلام، کیہ حال ہے؟ میں ٹھیک ہاں، تسی ٹھیک ہو؟ جی، بالکل ٹھیک ٹھاک۔ اور میرے ویور کی ہیلو ہائی کرو۔ ہیلو۔ اچھا، تسی اج کدھر جا رہے ہو؟ اسی منڈی جانے آں بکرے لین عید قربانی واسطے۔ ٹھیک ہے۔ تے تو اسی تن لے کے آنے پئے آں۔ تے خوبصورت والے تے بڑے۔ تے اف اساں کی پسند آ گیا، فیر اسی لیواں گے۔ اسی کی نہ پسند آئے، فیر اسی نہ لینے۔ چلو، ٹھیک ہو گیا جی، صحیح ہے بالکل۔ اور ماشاءاللہ، ایہہ چھوٹی بچی بھی ہے۔ ہیلو، کیا نام ہے؟ ہائی کرو۔ ارون، ہیلو۔ ہائی امیرا۔ امیرا کا ہیلو۔ ہیلو۔ ہاں، بس ٹھیک۔ نالے جی، اج اک گل ہور، منڈی وی کونی اساں پھری، کافی تقریباً منڈیاں جگہ جگہ تے لگ گئیاں نیں تقریباً۔ مین جگہ تے کونی، ہن ہر جگہ تے منڈی جیہڑی ہے، جتھے کوئی سمجھن اوتھے بکرے لیلے جیہڑے آ، گائیں لگ جاندیاں نیں۔ تے اساں پھرے ٹرے کونا، پہلی دفعہ پھرن لگے آں، چیک کرن لگے آں مل، نالے دیکھنے آں۔ تے تہانوں وی، تساں وی دیکھنا بھئی مل کیسا چل رہیا ہے اج کل۔ لگنا ہے کہ میرا خیال ہے آسماناں دا ہتھ ماردا پیا مل۔ مل بہت مہنگے ہوئے، بہت تیز ہوئے اگے نالوں۔ ٹھیک ہے، تے چلو ہن تساں میرے اج نال رہنا ہے تے ویڈیو ایہہ مکمل تساں دیکھنی ہے۔ بڑی مزیدار ویڈیو ہونی ہے، کیونکہ اس وچ تہانوں رہنمائی ضرور ملے گی بھئی بکرے the rate کیہ چل رہیا ہے، گائے وغیرہ کیہ چل رہی ہے۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ۔ کیا حال ہے؟ پیڑے نا کیا مل منگنے ہو؟ 5 لاکھ۔ ماشاءاللہ۔ تے بھائی جی 5 لاکھ ایس پیڑے نا مل منگ رہے۔ سوہنا ہے تے پورا۔ کوئی گاہک لگا وی ہے؟ کتھوں تک کے لگا ہے؟ 4:10 تک لگا۔ ماشاءاللہ، ٹھیک ہو گیا۔ صحیح ہے، 5 توں گھٹ نہیں دینا؟ نہیں، 5 توں گھٹ نہیں۔ صحیح ہے جی، ٹھیک ہے جی۔ I miss my house, the way I play. I miss my house, the way I sleep. I miss my house with a big TV. I miss my house, منڈی جیہڑی لگی ہے صرف بکریاں نی۔ جاتا پل توں تھوڑا جیہا اگے منڈی لگی ہے، اسی پہنچ آئے۔ بالکل منڈی وچ۔ اس طرح جی 45,000 روپیہ۔ ایہہ بکرے چنگے لگے نیں جی۔ ہاں۔ اتھے تاں فیر انج ہی ہوئے گا۔ کر رہے ہیں جی مزے۔ تھوڑا پتلا لسا ہے، باقی ہے۔ دسنے آں گاہکی کیسی ہے۔ السلام علیکم، کیا حال ہے؟ وعلیکم السلام۔ گاہکی دسو جی، گاہکی کیسی ہے؟ اجے گاہکی گھٹ ہے جی، بارشاں نیں، بارشاں دا موسم ہے۔ ٹھیک ہے۔ اجے کوئی نہیں کم شم۔ کیوں، وجہ کیوں ہے بارش دی، کیوں گاہکی گھٹ ہوئی بارش؟ بھائی بارشاں، لوکاں کول جگہ نہیں ہے، تنگ فنگ ہے دنیا شہر چ۔ اچھا، اچھا۔ لوکی نہیں رکھ سکدے، اک دن لے، دوئے دن کھو کے پراں ختم۔ بس اینا ہی کم ہے۔ مل کیسا ویسے؟ مل ٹھیک ہے، پچھلی دفعہ نالوں تیز ہے۔ تیز ہے؟ پچھلی دفعہ نالوں تیز۔ کتھوں تک بولی ہے ویسے؟ بولی 50 دی، 60 دی، 65 دی، 40 دی، 30 دی، 20 دی، جنی کو رینج ہے گاہک دی۔ ٹھیک ہے۔ ہر رینج دا ہے نا۔ صحیح ہے۔ گاہک تیز ہے کہ مٹھا ہی ہے؟ ابھی مٹھا ہے بہت سارا۔ ہاں، چلو ٹھیک ہے۔ توں گل کر۔ اے چیک کرو۔ حاجی احمد پسند ہے؟ نہیں؟ سوہنا ہے؟ اچھا ہے؟ جی جی۔ لو جی، 70,000۔ اوئے ہوئے ہوئے۔ سوہنا ہے، ایہہ وی اپنی جگہ تے۔ ایہہ ٹھیک ہے۔ ایہہ مل ہے ایہناں دا جی، دسو۔ ایہہ تاں بھائی، اوہ تاں 70,000 روپیہ دا، 65,000 روپیہ۔ ایہہ جیہڑا چٹا کھولے، ایہدا جیہڑا ہے، ایہہ 65؟ ایہدا 65,000 روپیہ، دوسرا جیہڑا کلیجی کھولے دا 70,000۔ ایہہ تسی فائنل ہی ہے؟ فائنل ریٹ، کمی پیشی ہو جائے گی۔ اچھا۔ ایہہ کیوں اتنا تیز ریٹ؟ ریٹ بھائی ہن دیکھ لو، تہاڈے سامنے۔ 70,000، اوہ 70۔ ہاں جی بھائی جی، ایہہ بکرے تساں تنے دیکھ لئے نیں تے ریٹ we ماشاءاللہ ایہناں کولوں پچھ لیا۔ تے تسی اپنا ریٹ تہاڈے ذہن وچ جو کجھ بندا ہے، جاں وی دسو مہنگا ہے جاں کے حساب ہے، پسند نیں جناب؟ یا بکرے تے پسند ہے، سوہنے بکرے۔ بکرے سارے ہی سوہنے نیں، ایہناں چوں ماڑا کوئی وی نہیں، کیونکہ ایہناں چنگی جگہ تے لگنا ہے۔ پر میں حساب لایا وی جیہڑا ایہناں 10 دیہاڑیاں جھوٹ بولیا جانا ہے نا، ایہہ سال اتنا جھوٹ نہیں بولیا جان لگا جتنا ایہناں 10 دیہاڑیاں۔ ٹھیک ہے۔ تے جھوٹ بول کے سودا ویچنا نہیں چاہیدا۔ ایہہ تے گاہک کی وی ہے، اتنا شعور ہے تے ایہناں کی وی ہونا چاہیدا۔ بالکل، بالکل۔ جھوٹ نہ بولو، گل صحیح کرو۔ میں ایہناں نا 1.5 لکھ دینا نے تریاں نا، 50-50 ہزار نے گھٹ ودھ جو وی ہے۔ صحیح ہے۔ اگوں ایہناں نی مرضی۔ مالکان کول پچھدے آں جی۔ اوہ آ رہے نیں، اوہناں کول پچھدے آں۔ بھائی جی، ادھر گل کرو جی۔ جی بھائی۔ بھائی نیں دسن لگے جیہڑا قیمت آکھے، تسی مبارک۔ تریاں نا 1.5 لکھ روپیہ، 50-50 ہزار نے۔ سوچ لوو۔ سوچ لیا۔ اساں صحیح پر ریٹ we ٹھیک لایا، اسی وی گراواں نے رہن والے آں، کوئی اسی کوئی شہر دے بندے کول۔ تابعدار آں، اپنی خرید نہیں کردے اسی۔ لاسٹ فیر دس چھوڑو تسی، لاسٹ۔ سوہنی گل کر دے کوئی۔ تسی دسو، اکو فائنل۔ سوہنی نے، ماڑی تے کوئی نہیں گل ہوئی۔ ماڑی کیتی ہے تاں چپ کر گئے بھائی۔ نہیں، کوئی نہیں۔ نہ، چھوٹی گل ہے۔ جیہڑا، نہیں، نہیں، جیہڑا سوچ کے، سوچاں پے گئے نے ایہدے وچ، تینوں پتہ لگ گیا۔ سوچے نہیں پے گیا، منوں اساں اپنا کرنا نا۔ جائز پرافٹ لوو اپنی جیہڑی ہے۔ بھائی، تساں لینے نے 1,80,000 روپے چا۔ انہاں نے کہہ رہے نے 1,80,000 روپیہ۔ تناں نا۔ ایہہ تنے مونے اساں کی پسند ہے، نکے کی پسند ہے۔ ٹھیک ہے۔ ایہہ اساں اگے ریٹ لوا کے گئے آں ایہناں نے وی، تے ایہہ وی بڑا مہنگا بول رہیا پیا، 1 لکھ تے 80,000 ایہناں نے بولیا اس دوواں نے۔ آ رہے ویسے۔ کام بہت سلو جا رہا ہے۔ وجہ؟ گاہک نہیں ہے۔ گاہک کیوں نہیں؟ یہ تو ہمیں نہیں پتا، بارش کی وجہ سے کبھی گاہک نکلتا ہے، کبھی نہیں نکلتا۔ شام کے ٹائم اکثر ہوتا ہے زیادہ۔ شام نوں ٹائم زیادہ ہوندا ہے؟ ہاں جی۔ نہیں، کوئی مہنگا مل ریٹ نی وجہ توں نہیں کہ کی وجہ ہے؟ ایہہ اوہناں نوں پتا۔ کوئی بہتری کیتی ہے؟ ہاں جی، کیتی ہے۔ اچھا، پچھلی دفعہ نالوں ایہہ منڈی کیسی ہے ویسے؟ پچھلی دفعہ تیز سی، اس دفعہ سلو ہے۔ اس دفعہ سلو ہے؟ ہاں جی۔ پتہ نہیں یار، ایہہ تے تہانوں جیہڑے ویچنے والے اوہناں نوں سلو لگنی ہے، لین والے آنے نال تیز سی پچھلی دفعہ نالوں۔ نہیں، اس دفعہ بہت سلو ہے۔ چلو ٹھیک ہے، صحیح ہے۔ تکو جی، ایہہ وی جمع ہوئے نیں، ایہہ وی اک، ایہناں نوں وی تروکا قربانی لگے گی۔ تکو نا کیسے چھوٹے چھوٹے لیلے نکے نکے، ایہناں کولوں پچھنا۔ بھائی جی، السلام علیکم۔ ایہناں دا کی حساب کتاب ہے چھوٹے چھوٹے نوں؟ ایہناں دا حساب کتاب کوئی 10.5 دا، کوئی 12.5 دا، کوئی 11.5 دا۔ نہیں، وجہ ایہہ کہ دوندے لگے نیں کہ ایہناں نے عمر ایہہ نیازی صدقے والے۔ اچھا، اچھا، اچھا۔ نیاز صدقے والے۔ نہیں، دوندے نہیں آئے۔ ایہہ دوندے نہیں، نیاز صدقے۔ عمر ہے ایہناں دی؟ ایہناں دی ہے 4، 4، 5، 5۔ اچھا، ویسے منڈی کیسی ہے؟ منڈی جیہڑا نا نارمل ہی ہے۔ گاہک ہے نا؟ گاہک کوئی نہیں، گاہک ہی کوئی نہیں۔ میرا ریٹ بہت زیادہ ہے۔ ریٹ بہت زیادہ ہے۔ جی ہاں۔ گاہک کے کوئی غصہ نہ ہوئی، ریٹ زیادہ یا کی مسئلہ؟ گاہک نوں جیہدے کول مل منگی، اوہ کہندا ریٹ زیادہ ہے، ریٹ زیادہ۔ ہن بندہ کی کرے؟ تہانوں کی لگنا، واقعی ریٹ تیز نیں؟ پچھلی دفعہ نال کافی سارے ریٹ تیز ہیں۔ اچھا۔ جی ہاں، بہت تیز ہیں ریٹ۔ جی بھائی ہوریں کہہ رہے نیں، ایہہ اس طرح نال لیلا جیہڑا ہوندا ہے نا، ایہدا گوشت بڑا جیہڑا ہے کرارا ہوندا ہے، بیسٹ۔ ایہہ چھوٹا ہے پر ایہدا وزن آنے نوں کافی ہے۔ ہاں، بیبی گوٹ۔ جی بالکل۔ ٹھیک ہے۔ صحیح ہے، ایہہ جوڑی۔ دیکھ لو جی، اسی گڈی چ بہہ گئے، باہر والے ملخاں والی جیہڑی ہے نا، اوہ واش کرا رہے آں، کیونکہ ایہہ باہرلے ملخ اس طرح ہی واش ہوندی ہے۔ گڈی چ بیٹھے آں تے باہر گڈی لگے نیں دھون، کیسا ویسے ماحول بن رہیا۔ اوئے ہوئے۔ ٹرائی کرو۔ بھئی ایہناں نوں برگر وی ٹرائی کرو۔ اسی اک دن اوتھوں میکڈونلڈ لیا سی، اوہنے چیٹ کر کے اساں کی اک برگر دتا سی۔ اساں لینے سن دو وار، اک سی اندر۔ تے ساریاں کی پسند آیا سی، بٹ ہن نہیں پسند۔ مما دی نا، مینیو ٹھیک سی، بٹ اوہ چیٹ کرنے، چیٹ کرنے۔ نہیں پسند آئی؟ اچھا، ایہہ صحیح دسو، اوہناں چیٹ کیتا سی؟ کی کیتا سی؟ انہاں صرف اساں کی اک برگر دتا سی، لیکن اساں کی ٹو برگر اوہ اساں کی دینا سی، لیکن انہاں چیٹ کر کے اساں کی ون دے چھوڑیا۔ کیہڑی جگہ سی؟ یس، مینیو تھوڑا سی۔ یہ اور اچھا ہے۔ چلو، چیک کریں۔ ہاں جی۔ پی ٹی وی مینوں تک کے لگنا اچھا ہوئے گا، انشاءاللہ۔ ٹھیک، صحیح۔ ایدھر نوں پوایا۔ اچھا جی، بڑا سیر سپاٹا ہویا، بڑا مزہ آیا۔ منڈی وی اساں پھری ہے تے تساں پتہ چل گیا بھئی ایہہ بکرے کتنے مہنگے نیں۔ بڑا ریٹ مہنگا انہاں نا۔ اساں دیکھیا، اساں ریٹ we لایا ہویا کئیاں نا۔ اوہ نہیں انہاں کی ویسے اپنے کیا آکھنے نیں، گل پسند آئی۔ تے اس وجہ توں ساڈا کوئی ریٹ نہیں بنیا۔ جی بالکل۔ تے کوئی تھوڑے پسند آئے سی انہاں نا، اساں ریٹ we چنگا لایا۔ تساں ویڈیو پچھلا دیکھی ہونی ہے، بہرحال نہیں، سانوں پسند نہیں آئی اس وجہ توں۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو نال ہلے اسی سنت پوری کر رہے ہاں۔ ہاں، بالکل۔ لاڑ کے سودا لایا۔ جی ہاں۔ تے انشاءاللہ اسی جیہڑا ہے نا، بالکل نیکسٹ انشاءاللہ فیر کسے جگہ تے اساں جا کے دیکھنا ہے۔ ہور بکرے اسی چیک کراں گے، لینے ضرور نیں، ایسی کوئی بات نہیں، پر کہنے آں کہ کوئی اچھا لبھن، اچھے ہور تے اپنے جائز طریقے نال لبھن۔ اسی آہنے ناجائز نہیں، ایویں اوہ تینوں پتہ ہے ڈبل ریٹ لگے، لٹ مار نہ ہووے کافی۔ انہاں بھائیاں جو کہیا ہے نا بھئی ایہہ جیہڑی جھوٹ بہت چل رہیا ہے انہاں 10 دناں جیہڑا ہے نا، تساں گل سنی ہے انہاں نی۔ تے ٹھیک ہے، ویڈیو پسند آوے، لائک شیئر ضرور کرو۔ ٹھیک ہے، اس چوہدری خلیل کی اجازت دیو، اگوں نویں ویڈیو نال میں حاضر ہوواں گا۔ ٹھیک ہے، اللہ دے حوالے۔